نبی پاک جدو ہجرت کرتے مدینہ طیبہ آئے نا تو مدینہ شریف دے مسجد نبی دے بارے کا کھلا جا میدان سی تو سا اج بھی دیہات چ وکھیا ہوئے گا کہ دیہات چ مسجدہ دے بار اج بھی کھلا جا میدان ہوتا ہے، بچے کھیل دے سارا دن بے این ہی یقیناً مسجد نبی دے بار بھی جو کھلا جا میدان سارے بچے مدینے والے بھی تے مکے دے صحابہ انصار اور مہاجرین دے بچے اتھے کھیل دے وہ بچے جڑے مسجد نبی دے بار کھیل دے نہ بچیاں دا حضور نہ بڑا پیار تے حضور دا نہ بچیاں نال بڑا پیار سے اتنا پیار کہ نبی پاک نماز پڑھ کے نکلنا تے بچہ نو کھیل دا ویکھ کے نا تے حضور نے کدے کدے فرمانا بچوں ذرا کتاراں بنا لو، بچہ کتاراں بنانیاں نبی پاک نے دوڑ لگا دینی، حضور نے فرمانا جیڑا بچہ مینوں پہلے ہاتھ لگاوے گا میں محمد نو انیاں کھجوراں دیواں گا۔ تسی سبحان اللہ گھر جا کے بچیاں دوڑ کے کسے حضور نو جفا مار لینا، کسے حضور دیاں لتاں نچی مڑ جانا، کسے کنجے تے چڑھ جانا، کسے حضور نو لٹا کے اوپر لیٹ جانا۔ ٹیکسلا والے منو سچی دسیو جڑا کملی والا لوگاں دے بچیاں نال اینا پیار کردا ہے او زہرا دے بچیاں نال کنا کو پیار کردا ہوئے گا۔ انہاں بچیاں نال کو پیار ہی وکھرا سے میرے نبی دا، ایسا پیار نبی پاک نا ایسا کر کے نا مسجد نبی دی دیوار نال بلا تشبیہ کرے انج ٹیک لگا کے گلی چی بیٹھ جانا، بچے کھیل دے رہنے تے حضور ویکھ دے رہنا۔ جیڑے بچے دی نگاہ نبی کریم دے چہرے تے پہ جاندی ہے دوسرے نو ہاتھ لگا کے کہندا ہے او دیکھو ساڈا کملی والا ہے آ گیا جے، ساڈا کملی والا ہے آ گیا جے، ہن جیدا جیدا یا اچھا بولے ساڈا کملی والا، جیدا جیدا یا بولے ساڈا کملی والا آ گیا جے، ساڈا کملی والا آ گیا جے۔ نبی کریم ملوے کے بچے دوڑا لگا دیندے نے، حدیث پاک دے ہوندے ایڈا بچہ جی یہودی دا بچہ بھی کھیل ہے، جدو نبی کریم نماز پڑھ کے نکل دے نے مسلمانوں دے بچے دوڑ دے نے، او یہودیاں دا بچہ بھی دوڑ دے، صحابہ دے بچے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے، او یہودیاں دا بچہ بھی کہندا ساڈا کملی والا آیا، ساڈا کملی والا۔ نبی پاک جب نماز پڑھ کے نکل دینا سارے انو پیار کر دے جاندے جاندے یہودی دے پتر دے سر تے بھی پیار دے کے گزر جاندے، وہ سارا دن اسے مستی چی گزار دیندہ۔ میرے ماہی میرے وال ویکھیا تے ہے نا، میرے وال ویکھیا تے ہے نا، وہ اسے جی گزار دیندہ جنہوں عشق لگ جائے نا، عشق والے ملدیاں بھی روندے تے بچھڑیاں بھی روندے نے، وہ بچے دی بھی آئی حالت ہو گئی، دن بھی روندہ تے رات بھی روندہ ہے، بیمار ہوندہ جا رہا۔ نبی کریم علیہ السلام ایک دن نماز پڑھ کے باہر نکلے، سارے بچے نال پیار کیتا کہ جی یہودی دا بچہ کوئی نہیں، نبی کریم گزر کے دوسرا دیاڑا آیا دیکھیا جی یہودی دا بچہ کوئی نہیں، جدو تیسرا دیاڑا آیا نبی کریم نے ویکھا یہودی دا بچہ کوئی نہیں، سرکار بچیاں جی کھڑے ہوں گئے، میرے آقا نے فرمایا بچیوں او میرا یار کتھے میں، بچیاں نے عرض کی دی کملی والے آؤ او یہودیاں دا بچہ ہوئے، آج 3 دن گزرے بڑا بیمار ہے، او دی ماں بھی روندی ہے باپ بھی روندہ ہے، میرے آقا نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لے کے آئیے، انہوں دس کے آئیے، بے لجیاں نل نہیں ہوں لائی لج پالا نل لائی۔ ادھر سرکار ٹور پہ ادھر بچے دی کی حالت ہے، آج 3 دن گزرے بچہ ماں دی گودی چ بے ہوش ہے، او دا باپ دروازے پر دوڑے، دروازے کو جا کے رک گیا تے پتر کہندا بچ جاندا نہیں، کہہ لگا کہ میں جامع مسلمانہ دا نبی خبریں ساڑھے گھر آوے کہ نہ آوے، تے بچہ رو کے کہندا بابا وہ بڑا لج پالی، انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے اتھے ہی آ جاندہ ہے۔ دا باپ گلی چو نکلے تے در حضور گلی چو آگے کہنا پھڑ کے کہہ لگا سونیا میرا پتر ٹر چلے ذرا جلدی آؤ۔ نبی پاک نے فرمایا چل میں اپنے یار دا پتہ ہی پہ لینا بس۔ نوجوانوں ادھر حضور دروازے چ پہنچا تو ادھر بچے نو آخری ہچکی آ گئی، اور ڈر گیا کہ تیرے یار ویکھیاں باجی نہ مر جاؤ۔ بچہ رو کے کہنے لگا 2 گھڑیاں ٹھہر جا، تقدیریں لگیاں نو توڑ نبھا لین دے، خود جان حوالے کر دے سان،
اس جان دا مالک عالم دے بچہ اٹھ کے ماں دی گودی جی بیٹھ گیا اماں کہن لگی وے لیٹ جا کی ہویا کہن لگا اماں میرا یار آ گیا اماں دروازے بل بے کے کہن لگی وے کوئی نہیں آیا لیٹ جا کہن لگا اماں خوشبواں پیاں دس دیاں نے او آ گیا آوے فضامہ تے خوشبواں دس دیاں ہوا گئے دروازہ کھلے دی حضور دے چہرے تے نگاہ پئی تے روکے کہندا ماں او ویکھ میرا یار آ گیا او ویکھ آ گیا سرکار خرامہ ٹورے ٹورے آئے نا تے حضور نے دا سر اٹھا کے گودی چ رکھیا تے میرے نبی متھا چوم کے فرمایا تیرا کی حال ہے ہائے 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 اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے میرے آقا فرمایا تیرا کی حال ہے اس بچے دی آخری ہچکی آئی انہیں رخ مصطفیٰ والوکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساری زندگی میری راواں چو گزار کی ٹور چلے فرمایا جاندی واری پڑھ محمد دا کلمہ فرمایا تیرا تے محمد دا وعدہ رہا میں جنت چ نہیں جانا جب تک تیری باں پھڑ کے نال نہ لے جاؤں